जो घर ही मुझो घर ये जन्नत में भी मां डठो आ बहिष्ट में भी डठो आ इकड़ो कोटा उन में टे बंगला भल्ला बंगला साजे पासे वारो बंगलो मुझे वडे दादे इब्राहिम खलीलुल्लाह जो आ विच वारो बंगलो मुझो आ मुझे पासे वारो बंगलो तो हैदर करार जो आहे सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे हैदरी नारे पीर जी पान हित दुनिया में गडायो ये क़यामत जे ॾिहारे बहिष्त में भी गड हुंदासी मुंहिंजा प्यारा दोस्त बुज़ुर्गो हज़रत अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु मदीने पाक जो जी घटी मां अचन था पाया वो पहलवान आ काफर उन्हीं से मुलाकात उन्हीं साईं का पूछो साईं पूछो तहां खबरू बुधायो जो मुझे नालो फलानो आ मां वो पहलवान आया मल विढ़ंदड़ आया सभी पहलवान के मल मारे आयो आ आखिर बुधा तो मुसलमान में भी को शेर खुदा है अली उन जो नालो आ उन सा मल वेणा हाने साईं पाण होया हजरत अली साईं फरमायो तो ओ अली तोखे मिलाईंदासी पर अग में तू अली जे गुलाम सा वड़ उन खा पो अली सा वड़ हाने इन में राज छा हो तो जदे मुखा या गाल ज़हन में लही वई नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जदे हजरत अली साईं के पंजे हंज में खणी बैठा पयो मके पाक में त फातिमा बिनत असद खां पुछूं चाची नालो छा रखूं नालो छा रखूं साईं ने हुआ त मां रखा पर तहां अची वयो हां तहां रखो साईं करीमन फरमा असा नालो न थो नालो रखदो रब अल्लाह से रखो को पान खणी आया जबल अबू कुबैस हजरत अली साईं खणी आया अल्लाह के अर्ज के सोना तो ने पंजे बानी जो नालो पान मौलाना मोइन वाइद काशफी लिखियो आसमान का पट्टी लथी मौलाना साईं अब्दुल रहमान शाफई सफूरी नुज़हतुल मजालिस में लिखियो मथा पट्टी लथी उन ते लिखलो हन जो नालो मुजे नालन मा अली रखो वा पट्टी मदीने जे साईं बैतुल्लाह शरीफ जे दरवाजे ते लगराए छडी ही लगी रही हजाज बिन यूसुफ वारे दौर में जो को झेड़ो थियो हरम पाक में जंग लगी उन में को वो पट्टी खणी हलियो एतरे जमाने ते या पट्टी लगल ही जते हजरत अली साईं जो नालो लिखल प्यारा मुसलमान भाईरो हाने वो तो गाल समझाया अली साईं वो इशारो कयो ते पेरी अली जे गुलाम सा माना इते अल्लाह साईं जो तसव्वुर कयो रब सा पोवड़ जे पेरी रब जे बाने सा भई अली बिन नालो अल्लाह जो आ वो काफर पहलवान खिलन लगो साईं फरमा तो खिली दो ने तमाम मुसा छावड़ना मा वडो पहलवान आया मुजी मल तवा ने दिठी काना साईं फरमायो तमाम वणनु तवा के पेरी मुसा पणो पोंदो उन खा बाद अली असा वड़जो ऐ साईं फरमायो अग में वारो भी तुजो हथ तू विज असा हथ भी मथे दा रखो हथ भी तो में कौन था विजो भाकर तू पा पेरी मल्ल तुझी आ वो काफर करण खां पो शिकस्त खां पो थो गवाही दे ते जे वक्त में हमोलाली मुश्किल कुशा के मु भाकर विधो हिए जो चोरण जी कोशिश गम तो जण हिमारिया जबल में हथ भेजी आ जण जबल में हथ भेजी आ हेना होना कुछ न हलो साईं फरमायो हाने असा जो वारो आ ये जो मुजा प्यारा अंगड़ी हणी जो उछल डनाउस त गोलटाणियों खाइदो वयो जने उठो चवन लगो ये शिकस्ते फाश मुझको आज पहली बार है ये शिकस्ते फाश मुझको आज पहली बार है मैं खुद कहता हूँ तू है दरे करार है सुभान अल्लाह मैं खुद कहता हूँ कि तू है दरे करार है हैदर
حیدر قرار جن جلا مانو بدھایو سو واقعی تو حیدر قرار علی شیر خدا تو جی مکھے مل ماریا اج تائیں تاریخ مکھے کئی مل نہ ہیا جو تماں جو کمالا مجا پیارا حضرت علی شیر خدا رضی اللہ تعالی بڑی شان والا وڈی ہو اگتے موضوع خیال آیو ہانے اما خاتون جنت شادی واری مدہ کے پہتی حضرت علی سائیں بھی تو مدینے جے سائیں پنجو تے نیانیوں پنجی مرضی سا انہوں جی شادی کرائے کرائے چلی اما خاتون جنت باقی رہی قریشی بیا مانو مکے پاک مدینے پاک جا رشتو گھرن رہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خان تو مدینے جا سائیں ایو جواب لی رہا تا گال ہی آئے جو تن نیانین جو اختیار مکے ہو مو پنجی مرضی سے شادی کرے شدی ہی یہ جگہ مجھے نیانی آ انہی جے شادی جو اختیار رب پان وٹ رکھو جنہی رب جو حکم تھین دو او نہیں دو کوب مو وٹ رشتے گھن جلا نہ تے مالکن مکے منع فرمایا مجھا مہو وٹ تے نیانیوں تو پنجی مرضی سے جاں پران شد جاں پر خاتون جنہ جی شادی اسا کرا جتے اسا جی مرضی ہوندی اتے کرائندا ہن ماں اللہ دے انتظار میں آیا جینا اشارو تھیندو اتے ماں پنجی نیانی دیندی کتاب لکھیو آ حضرت سیدنا ابوبکر صدیق حضرت عثمان حضرت حضرت عثمان حضرت عمر ایک دفعہ بیٹھا کن روایت میں حضرت سعد بھی آیا پان میں بیٹھا تو مدینے جے سائیں جی آخری نیانی اما خاتون جنت بیٹھی آ سنگ اچن تھا رشتو مانو گھرن تھا مدینے جا سائیں نہ تھا دین پان چھو نہ حضرت علی کے صلاح دیو بھلو یو تھی دو سائیں جو سوٹ بھی آ گھر جو آ سب کچھ آ سائیں کریم جی وڈی محبت آ شادی اتے تے بھلو تئی صلاح کرے کھوہ تے آیا حضرت علی سائیں پانی ویٹھو بھرے کھوہ تے آیا فرمایوں حیدر قرار اج خاص گال کھڑی آیا ہوں سائیں فرمایو بدھایو پان فرمایوں ادا علی مدینے جے سائیں جو ٹے نیانیوں جی شادی تھی وئی فاطمہ زہرا جی شادی انا کان تھی اسا جی مرضی آ تے تواں اسا سا گڈ جی ہلو اواں سنگ گھرو یا اسا گھرو دا رشتو اسا وی سفارش کندا سی ایو کم اتے تھی تے بھلو آ حضرت علی سائیں فرمایو مجھا بھائرو اصل گالی یا تا ماں بھو ارادو یو کئی ویٹو آیا تا مالکن خان رشتو گھرا پر تاں کے خبرات مدینے جے سائن جے چہرے میں او جمالا او کمالا جو مانو متھے نیارے ہوں دو سکتے وین تو آیا سوچی دو آیا تا ہاں ہی اٹھے تا پو گال کیا ہی اٹھے ہکڑو مانو جو اچوانی ہوں دو آیا پو جنے یہ فراغت پر ملن دیا متھے نیارے دو آیا سائن کریم مرے نیارے دان تا مکی گالی ہوں مصری مصری ऐं ॿिए नंबर में त मां कुझु ग़रीब आहियां मुंहिंजो कखाणो घर आहे चार खजनि जा थंबन उन्हनि ते फड़ा पिया आहिनि फातिमा ज़हरा रसूलनि जे सरदार जी नियाणी आहे ॿिन्ही जहाननि जे लौलाक लम्मा जे शहनशाह जी नियाणी आहे चवां थो त को घर ठारायां सही पोइ रिश्तो घुरां حضرت سیدنا ابوبکر حضرت سید عمر حضرت عثمان پان فرمایو ادا علی فکر نہ کر سب مالک ویٹھو آ شہنشاہ مدینے جو سائیں ویٹھو آ سب تھی ویندو ہل تے ہلو انہی وقت چارئی مجھے محبوب کریم جا وزیر چارئی صلاحکار چارئی مشیر نکتان حدیث پاک انا مدینۃ العلم و ابو بکر اساسہا انا مدینۃ العلم و عمر جدرانہا انا مدینۃ العلم و عثمان سقفہا انا مدینۃ العلم علیٌ بابہا ماں علم جو شہر آیا ان جو بنیاد ابو بکرہ ماں علم جو شہر آیا ان جو دیواروں فاروق آزما ماں علم جو شہر آیا ان جی چھت عثمانہ ماں علم جو شہر آیا ان جو دروازو حیدر قرار آہے جس وقت تھے ان کی خدمت میں
ابو بکر عمر عثمان علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا جے پیارے محبوب کریم جے حجرے دے رواں دوان جڑے مدینے جے سائیں دے حجرے دے وے جو آیا اللہ اللہ اوے چار مدینے جا سائیں دا فرمائیں انا دار السخا ابو بکر بابوہا انا دار الشجا ابو بکر عمر بابوہا انا دار الحیا عثمان بابوہا انا دار الحکمہ علی ان بابہا ماں سخاوت جو گھر آیا ان جو دروازو ابو بکرا ماں بہادری جو گھر آیا ان جو دروازو عمرا ماں حیا ادب جو گھر آیا ان جو دروازو عثمان غنیا ماں حکمت جو شہر گھر آیا ان جو دروازو حیدر قرار آہے مجھے حبیب علیہ الصلوۃ والسلام جا پیارا جنہیں مدینے جے سائیں جے حجرے جے دروازے تے آیا ہانے مسئل ہوتی پہ تو دروازو کیر کھڑکا ہے ہی وہ درہ عام درنا ہے رب کریم جی داد فرمائے مومنو مسلمان ہو جنہیں مجھے محبوب جے دروازے تے اچو جنہیں مجھے حبیب کریم جے حجرے جے وے جو اچو تب پو جی پان میں ہک بے کے صدق اندائیو یہ صدق یہ نصر کلو او سائیں سکندر مقول فلانا فلانا مجھے محبوب جے در اچو تے وہی رہو ادب اساں وہی رہو کلاک لگے ب کلاک مجھے حبیب کے سد نہ کجو جے مانن کے سد کلاو سد نہ کجو ادب دے خلاف باہر وہی رہجو مجھے حبیب مرضی سان اساں دل چھا چھا تا ہے بہ سک مسلمان خدا ہدایت عطا فرمائے اللہ جی قدرت آ بس اساں جو سب ہر محکمہ دنیا جو دین جو سب محکمہ اختلاف جا شکار تھی مزو ہی نہ رہے مزو ہی نہ رہے کاش ہے دین تو او جو سب مسلمان ہی محفل بلائیں شان گائیں کہ کیڑیوں گالیوں کہ کیڑیوں گالیوں اللہ چھا چھا مسلمان ہوٹل میں وہی تھا بیٹھ سکن مدینے دے سائیں دی ذات تے کو ریل گاڑی میں کو بس میں کو گھر میں کو مسجد میں کیڑیوں کیڑیوں تھا گالیوں کر کیڑا کیڑا بحث تھا کر یہ نہ تھا سوچیں کہ ہی وہ شان صاحب جن کے رب کریم گھر دے بارا صد بھی برداشت نہ کر یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی مومنو مسلمانو مجھے حبیب جی دربار میں بھی ہو جنے اچو مجھو حبیب ملے وہ جنے بھی ہو تو پینجے آوازن کے ہیٹ رکھ جو پینجو آواز مجھے محبوب جے آواز خان متے نک جو متا سمجھو تسان حاجی آئیوں متا سمجھو تسان نمازی آئیوں متا سمجھو تسان غازی آئیوں متا سمجھو تسان عابد آئیوں زاہد آئیوں آدم جے معاملے میں شیطان جی چکروڑ جی چکروڑ سال جی مارب پرواہ نہ کئی تا محبوب جی دربار میں ماں آوان جے پنج وقت نماز جی کہی کان کرن مدا پنجے پٹکے تے فخر کری مدا پنجے لاریے تے فخر کری مدا پنجے کتابن تے مدا پنجے مدرسے تے مدا پنجے علم تے فخر کرے کدے کا بے ادبی کرے مجھے ماں رب برداشت نہ کندس تجھو ایمان ختم تھی ویندو تو کہ خبر ہی کان تو کہ نہ گال جی خبر ہی کان پوندی تجھو ایمان کدے ہلو ہو مجھے مصطفی جو ملا علی قاری مشکا شریف جی شرح میں لکھیو حضرت اسرائیل علیہ السلام کے جڑے رب کریم حضرت موسی علیہ السلام نے موکل روح کڈی روح قبض کریا حضرت اسرائیل علیہ السلام آیو رب کریم جو پیغام کھنی آیو نازن سان اندر گھر میں داخل جو حضرت موسی علیہ السلام نیارے فرمائے کہہ رہی ماں اسرائیل ہے اسرائیل ہاؤ اللہ جو ملائکہ مانو جا روح قبض کر تو کہ خبر نہ آئے نبی جو گھرا کہ اجازت وٹھی آیو اسرائیل حیران تھیو وڈن بادشاہ جا روح کرن کدی کدی چائی کوئی گئی سائیں فرمایا بغیر اجازت نبی دے گھر میں ٹھکا جو چماٹ کرائی تے کہ اک ہوئی اکھ نکری وئی اسرائیل علیہ السلام روئندو خدا جی دربار میں مولا کہ کیڑا موکلو
مارو روح قبض ٿيو ہانے اللہ سی فیصلو چھا تو کرے تا اے اسرائیل مبارک ہو جائے اکھن جنے مجھو نبی موسیٰ جلالی پیغمبر پینجے جلال میں آئے ہو جنے سائیں جی چماٹ متھے اٹھی تو ہیں جو برداشت کرے میں ست زمین ست آسمان ہیٹا چنا تا واری تھی چھا تو سمجھے مجھے نبی تانک یہ موسیٰ علیہ السلامی تانک مدینہ رسائیں جی تانک جو کمال چھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ پیر حسینیت حسینیت یزیدیت پیارا مسلمان بھائرو اے حضرت موسیٰ علیہ السلام جی طاقت ہمیں فیصلو بلا علی قاری تو لکھے فیصلو چاہتو تھے بری موسیٰ کلیم اللہ کے راضی کر مجھے نبی کے راضی کر صحیح کیوں راضی کیا یعنی ونج چو تکیں گوں تے ڈھگے تے جانور تے ہتھ رکھ ہانے اے جتنا اب تجھے ہتھے تھا وار ایندا سو سال جو ٹھیک ہے جے نتھو تو ہلن نتھا چاہیو موت قبول نہ ہے تے سو سو سال دی پنجو سو سال عمر دیندا سی ہتھ رکھ آیو حضرت موسیٰ علیہ السلام عرض کی سی ہانے آیو ہے راضی کر ہانے ہی کر ہکڑے جانور جے متھو ہتھ رکھ جترا وار ہتھ جے ایندا ہر وار جے بدلے سو سال دی عمر سائیں فرمایو یہ سب سو سال عمر گزری ویندی پو چی پو وری ایندی چی منا چھڈی دے کون وری پیندے چی مجھے ڈوٹی آ ماں وری ہندے سے ہیر آئے ہویا مادر تیلا ننڈ بھنیا تو اترا سو سال اوپر برسی تو جا یہ ختم تھی دے وری مکہ اچھا ایند سما ہنے رب کریم اسرائیل کے چھا سکھائیو اے اسرائیل ہی ہوئیو موسیٰ علیہ السلام جو دربار این تو کہ مجھے محبوب جو دربار میں بنجنو آ ہتے غلطی تے تھپڑ لگو آ ہتے غلطی تھی تو مجھے محبوب رحمت للعالمین تو کہ کچھ نہ چاہو کچھ نہ چوندو پر یاد رکھ جا یا سیت ہی ختم تھی ملائکن میں تو جو نالو جلے اسا استاد جی پرواہ نہ کی تے شاگرد جی کہی پرواہ کلا یا گال یاد رکھ جو مجھے مصطفیٰ جو دربار آ جتے جبرائیل علیہ السلام بھی پر نہ تھو ہنی مجا پیارا مشکا شریف جی پہری حدیث باب الایمان میں پہری حدیث حضرت عمر سائیں راوی آ جدی حضرت جڑے لیندو تو گوڈا بھنی وین گوڑا بھنی ویندو انسانی صورت بھی اچھے تو گوڑا بھنی ویندو چوکری ہنی نکون ویندو ہو گوڑا بھنی ادب اسا ہیج پیو نیاری دو خبر ہی تسا جو استاد شیطان ابلیس جو نالو اگے مجازی دوستو ازازی دو ہو آدم علیہ السلام کے سجدو لکھیں تازی میں نکیں تو چھترول جی سال جی عبادت خدا پاک پروائی کرن کری بھنی حل اساں تہاں رو حج اساں تہاں ری زکات اساں تہاں ری نماز تھک جلی نو جو بیٹھا بحث کلا پیارا مسلمان بھائیو ادب جی جایا کدی بحث نہ کجو مدینے جے سائیں جی بارے میں رسول اللہ جے بارے میں جے کو گایو شان گایو جے کا گایو فضیلت گایو محبت گایو مجا پیارا کدی بحث نہ کجو مت خبر ہی نہ پے نماز جی حج نی دلا کدا ہلیا ہلیا خبر ہی نہ پوجی مجا دی دوستو بیٹا صاحب رحمت اللہ علیہ فرمائے تو جے پکھی چوائیں پرن جو تہ حل ہنجن سان جے پکھی چوائیں پرن جو تہ حل ہنجن سان موتی چن مہران جا تو کڈ نہ کہیں جی کان ہیڑی کر رہان جا آہے پرن جے پار جے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ پیر شاہ صاحب فرمائیں دعا تے بیڑوں بیڑا اتن جوں بوی ہاں بٹی سڑی دڑ آ سب کو لجن تھن لی سوائے ہو تن ری کندی پجندا کی نکی سہی فرما تو بیڑی اوہ تلندی بیڑی اوہ کامیاب ویندی
जे बेड़ी में रसूलुल्लाह जी मोहब्बत हुंदी मदीने जे साईं जो क़ुर्ब हुंदो उहे बेड़ियूं करंदियूं नूर लद तन खां जन जी मोहर नाहे मलीर दे पखातन पापियन खां परे पराऊं अड सांगतनी जी छड जेके धनारू धार चरन मुझा प्यारा हते हथ जोड़ा हते हथ जोड़ सा कम हलंदो महबूब जो दरबार आ भिटाई जड़ा जवान प्या चवल हे बारो चल बानी बानी छोरी छड म छपरे छोरी छड म छपरे जानब जहड़ो जग में अला नाहे को सानी सानी छोरी छड म छपरे छोरी छड म छपरे साईं करीमन जे हुजरे मुबारक दरवाजे ते बैठा हाने दरवाजो केर खड़काए حضرت ابو بکر حضرت عمر دے نیارے حضرت عمر سائیں عثمان دے عثمان سائیں حضرت علی سائیں دے نیارے کیر اگا کتھی کرے اللہ اللہ عالم الغیب والشہادہ مدینے جو تاجدار خود بخود دروازو تو کھولے دروازو کھلوا پان نیارے مرکی پان فرمائیو خیر تا ہے اج پنج جانا گڑ جی آیا ہو ابا گھنا ہو گھنا ہو چار سائیں پہ فرمائے پنج حضرت ابو بکر صدیق پان فرمائے ابو بکر اماں کے نظر نہ تو اچے مصطفیٰ کے نظر اچے پیو پنجوں اماں سان گڈ جبرائیل بھی آیو ماں دساں پیو مجا پیارا دوست حضرت سونو ابو بکر دو عرض کرے سونا اساں کے خبر کانے کا باقی اسی دے اتاں چار آیا ہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے عرض تا کل سونا اساں ماں خبروں کڈو جے پانجے سندھ میں رواج آئے مہمان کا خبروں کڈ مہمان خبروں کڈ اللہ جے بابو کریم فرمایو خبروں کرن جی ضرورت نہ آئے لقب امی مگر کونو مکان کے غیب سے واقف خدا بندے تعالی کے पढ़ाए ऐसे होते हैं तमा हल्याओ तना खा मुखे सब खबरा केड़े मकसद सा आयाओ ए मुजा सफीरो वजीरो तमा निकताओ अली शाह शेर खुदा दे रिश्ते दे ला अमा आया हो रब करीम जिब्रील के हुकुम कयो जिब्रील तमा भी अली जा सिफारिशी थी वजो मा रब जे दरम مجھے حبیب کے جو جے کا مرضی تہاں جے پیارن جیا سا مرضی ماں رب کریم جیا خاتون جنت جو رشتو عیدر قرار سا کہو مجھا پیارا مجھے حبیب فرمایو جئی شادی جئی سنگ رشتے جا سپارشی ہیڑا جوان ہجل اللہ پان ہجے جبرائیل حلیتے ایڑے کم میں تیر چھا جی بلال کتھے آ سلمان فارسی کتھے آ حلی آیا جی آ رسول اللہ وجو مدینے جے شہر ماں مجھے نیانی جے شادی جو سامان وٹھی جو وٹھی آیا انہی ٹائم نکاح شادی تھی علامہ امام نسوی رحمتہ اللہ علیہ پنجے تفسیر نسوی میں تو لکھے تمرج البحرین یلتقیان بینهما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان سبحان الله اللہ سے اشارو فرمایو انہی شادی جیلا جنہیں یہ پان میں بدریا گنڈیا یعنی مولا علی مشکل کشا خاتون جنت مجھا پیارا ہے ولین جو سردارا ہے کل مومن عورتن جی سردارا جنہیں ایڑا ببھر عظیم شان پان میں گرجی پیا یخرج منہم اللؤلؤ والمرجان انہیں جے دریان ملن جیسا ماں دنیا دے تختے تے حسن جی صورت میں موت مجھا پیارا موتی جے صورت میں امام حسن کے آندو اے انن بنی دریاہن مجاما حضرت امام حسن حسین کے مرجان جی صورت میں آندو
جڑے اے بدریا پان میں گڈیا تے اکڑو موتی آیو اکڑو مرجان موتی خان مراد امام حسن سائیں مرجان خان مراد حضرت امام حسین سائیں حضرت امام حسن بھی سبحان اللہ تے سونو حسین بھی سبحان اللہ اللہ پاک فرمایا مجھا حبیب انا اتینا کل کوثر اج اسا تو سوائدو پورو کرے چھڈیو اواں جو نسب پاک اسا پدھرو کرے چھڈیو ہا ہن اے اوے جوانن جن جو نسب جن جو حسب یو قیامت تائیں آباد رہندو جائے جائے تے تینا بچڑا موجود ہوندا تما فکر ہی نہ کیو مجھا محبوب اسا تما فکر نہ کیو یا ایھا نبی حسبک اللہ مجھا محبوب اینا توجہ نہ کلا تما موڈے توجہ کیو ان مانو کے چھڈیو چھا کندا ماں رب دے ہتھ میں سب گال یا ایوہ النبی اے مجھا مصطفیٰ حسبک اللہ ما رب تجھے لا کافی آیا ورفعنا لک ذکرک تجھے ذکر کے بلند کرنے جو ذمہ ماں کھیو آ کو ملو مولوی ان کے ہاتھ میں تھوڑی آ جو تجھے شان گھٹائی دو اے مجھا مصطفیٰ فل آخرت خیر لک من الاولا ہر پوئیں اچنے والی گھڑی تجھے لا بھلی ہوں دی اے مجھا حبیب زمانو پرے کونے نہیں سبنی کے دیکھا رہن دا سا آئیں یب اسک ربک مقام محمودا حشر میں ان سبنی کے سامو بیارے جنہ مقام محمودا تے تو خے بیارے دستا دستا دشمن جو اکھیوں کے جو ہے تجھے سبنی کے چمن کو دو مصطفیٰ شان اماں جو شاہی مصطفیٰ شان اماں جو شاہی اج تائیں اڑی رب تو جڑی اج تائیں اڑی رب تو جڑی تصویر نہ کہیں جی تھاہی یا مصطفیٰ جو شاہی مصطفیٰ شان اماں جو شاہی داو رجا دیدار اماں آیا نظر انوار اماں جہی تو کھے ڈٹھو تے رب کھے ڈٹھو جہی تو کھے ڈٹھو تے رب کھے ڈٹھو قرآن دنی گواہی مصطفیٰ شان اماں جو شاہی مجھا بابو اتے مانو کے تو کے کچھ پیا سمجھن کے کچھ پیا سمجھن انہن سبنی کے ہکڑے ڈیارے دیکھاری تے مجھو حبیب آئے چھا مجھو محبوب آئے چھا اتھائیں عبد صدوے دے اتھاں رب نال ملوے دے اے گل دماغے کو چکر دے دی چکر دی گل کی پوچھ دے ہو فکری نہ کریو اوان جو ذکر بھل دو رہندو اوان جی اولاد جو سلسلو بھی ہل دو رہندو آخر اللہ پاک پنجی پاک بانی سیدہ طاہرہ زاہدہ اما خاتون جنت رضی اللہ تعالی عنہا اے حضرت مولا علی مشکل کو ساکھے ملائے مجھے محبوب جے نسب پاک جو ابتدا فرمائے امام حسن حسین آیا امام حسن سائیں وہ مجھے محبوب کریم جے کلن جو سوارا جن جلا سائیں فرمایو ہی مجھے اوہ فرزندہ اوہ نور نظرہ جو اساں جے مسلمان بن بدن دھڑن میں خون ریزی خون کے بچائیں دو ان میں صلاح کرا چلیں دو تانا اے مجھے ہی بچلو اکل جو ویرا سمجھی ویندو گال کے ان کے دھیڑے خان بچائیں دو بے نمبر میں وری سائیں امام حسن جو علم نور بصیرت امام حسن سائیں جی جو ایک دفعہ پنجے پیارے فرزند حضرت قاسم کے گھرائیں راز جی گال تو بدھا ہتے نہ کجا وقت ایندو پو کیڑی پٹھ ایکڑو مو اج تعویذ تو جلا لکھیو او پنج کندن بت پر یہ تعویذ کھولنو نہ پڑھنو نہ تڈی پڑھ جا چڈی کو مشکل وقت اچیو ہن میں ایکڑو مو عمل لکھیو عمل کتھے رہی کربلا مدینوں انیا زمانہ پیا پر جڑے ان کھٹ کے کربلا میں حضرت قاسم گھوٹ کھولیو لکھیو پیو پٹ کربلا دے میدان میں مجو ادا حسین اکیلو ہوندو جے وقت علی اکبر مجھے بھا کھ اجازت گھرے ان ٹائم سامو تو اچ جا چے جا تے چاچا اگ میں ماں قربان پو تجو علی اکبر قربان اندازو لگایو سائیں جی علم جو مانو دنیا را نبی پاک سن دے علم میں شک کے بیٹھا
ہے حضرت امام حسن جو علماء کتھے رہی کربلا کتھے جو گالیو اگ میں پنجے پٹے کے خط پیو مجھا پیارا دوست عطا فرمائے تہن خط کے اتے پڑھتا پیری نہ پڑھ بے نمبر میں حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ جنے دنیا دے تختے تے آیا فجر دی نماز مدینے جو سائیں پڑھائے پیو دستور ہو سائیں کریم نماز فجر دی پڑھائے وہ رخ پنجے غلامن دے کندا سجی رات جا سکائل ہوندا مدینے جا سائیں سوچیندا ہا احساس کندا تے سجی رات مکھا جدا گزاریو بھلے مجھے ڈھو کرے دیدار کر صحابہ کرام فرمائن تا تے فجر کھا پو نظارو ایڑو ہوندو سائیں کریم سلام فرمایا اسا نے رخ کندا تے ایں لگندو ہو جے اولے دفعہ ابری مغرب کھا سجی نکتو ایں اسا دی طرف رخ مبارک کندا جے دی صبح جو امام حسین سائیں جی ولادت تھی رہی مدینے جا سائیں سلام فرمایا اٹھی بیٹھا اساں دے رکن کو اٹھی بیٹھا فرمایوں علی شیر خدا حیدر قرار کتھیا حضرت علی سے جی لبیک یا رسول اللہ سائیں کریم نے فرمایا تہاں اچو باقی بیا سب غلام بیان اوں اچا اساں حیران تھی اچانک چھا تھو کہ ہمیشہ نبی پاک اساں دے رکن دا گالیو کندا کچہری کندا حضرت علی سے جنے گھر کے بھیجا گا مدینے جو سائیں فرمایا علی اوتے بھی اندر نہ اتے بھی عرض کو سونا چھا پریشانی ا چھا تھائیں کریم پر پریشانی کونے الحمدللہ اساں وٹ کربلا جو تاجدار آیو عاشقن جو سلطان آیو عشق جو بادشاہ آیو سر زمین تے تہاں بیو چھو تے اللہ سائیں 140,000 ملائکہ موکلن مبارک دی صورت تے مجھے بہو کے ونی حسین جی مبارک دی اچو سو آ انہاں کا مبارک وٹا ملائک سو گرا موسی ملندا اوے ویندا تے کو وری تاں کے گھرائے حضرت علی سائیں فرمائن تا مدینے جا سائیں اندر ویا گھر مبارک ماں ڈٹھو تے واقعی ملائک لائن میں جکھن سا دساں تو ملائک لائن پیا پر مزے والی گال ان میں اکڑو ملائک جے پر کون پر نہ وہ بلتھو مجھے گھر مدینے جے سائیں 140,000 ملائک جو مبارک وصول کیو سی سب اللہ دے طرفا وارے وارے سا مبارک دیتا رہے یہ جڑے روانہ تھیا مدینے دا سائیں باہر آیا اتری صحابہ کرام بھی پریشان سب حضرت علی سائیں وچ بیٹھا حضرت علی سائیں کو روکیو بھی رہیا مدینے جا سائیں باہر آیا فرمایو سبنی کے لکھ لکھ مبارک ہوجن اساں جے گھر حسین آئے اساں جے گھر عاشقن جو سلطان آئے مجھا پیارا دوستو حضرت علی سائیں عرض کو سونا ہکڑی گال سمجھ میں نہیں ملائک تو واقعی لتا ہنن میں ہکڑو ملائک جن جا پر کون بیا سب پرن وارا ہن جا پر کون یو کیرو مدینے دے سائیں فرمایا یو تبرس ملائک ہو یو فلسطین میں ڈوٹی ہوندی ہی متھے آسمان تے پیرے آسمان تے جی ڈوٹی ان سر زمین تے ہکڑو مانو پہ گھومیو ان جا پیر کون ہا بھئی پیر کون ہا ٹوٹھن کا بھئی ہتھ کون ہا سو ہن ملائک جی نظر جو ان تے پئی تے متھوں ان کے آواز دنے تے ہن کا مو بھلو ہے ہن کا دنیا میں نہ چیا تے بھلو ہے نہ ہتھ نہ پیر یہ جو ہن کرہت کئی اللہ پاک پنجی جلال میں چیو ملائک جا پر ٹولے کوہ کاف جبل میں اچلا مجھے مرضی ہے جن کے ماں جی پیدا کر تو کہہ رہی ہے عیب کرنا مجھے کاریگری میں عیب تو کری پر ٹولے اوقاف میں رب کریم اچھل رہا ہے چلو اج جنے ملائک امام حسین جی مبارک کھڑی پہ آیا انہی ملائک روئی انہیں ملائک جو تو بدھائیو کیڑا پہ ہونے یار مکھے بھی سنانو اما جو ہی ساتھی ہیں کدے ملائک ہوئے کرسی ہی کدے او تو ہو اوڑے دھوڑے دریوں منجا کوڑ کڑیاس اوپے ان منجتے لکھن لڑیاس کدے وڈ دھوڑی ہویا سج بھیچی نے بھیارن بھر میں کیڑا پیا ونجو دیو خبر تو امام حسین سین جی ولادت تھی یا رب کریم اسا 140,000 ملائکن کے مبارک باد جلا موکلیو مدینے جے سائیں دے ونجو پیا وڈا یارو مکھے بھی وٹھی ہلو من اڑے جوان جے صدقے رب رٹھل پرچی پوے من رانو راضی تھی پوے پویو ملائکن سان گجو آیو مجھے در آیو عرض کے مجھا محبوب ولو انہم اس ظلمو انفسہم جاؤ اسان جے تجھے در جو نصر نوا تجھے کھا ماں رسی ونیا جے کھا ماں ناراض تھی ونیا مجھے محبوب جے در چل اتے زاریوں کن اتے گیشوں کن اتے توباؤں کن مجھے محبوب کریم کے منتھوں کن سنا سان جی زبار جکر
پوجے مجھو محبوب بل لفظ انن جی سفارش میں چوندو تما رب رٹھل پرچی بوند سائیں ماں تو وٹ ہلی آیو یا ہلا امام حسین جو صدقوا خوشی جو موکوا وا اما سائل فلا تنہر اما جو ہی دراج تا سائل خالی کون میں دعا محروم نہ رہندو میرے کریم سے گر کسی نے قطرہ ہے مانگا میرے کریم سے گر کسی نے قطرہ ہے مانگا دریا بہا دیے ہیں در بھی بہا دیے ہیں دریا بہا دیے ہیں در بھی بہا دیے ہیں اے اللہ کیا اب بھی جہنم سرد نہ ہوگا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں زمانے نے زمانے میں سخی ایسا نہیں دیکھا لبوں پر جس کے سائل نے نہیں آتے نہیں دیکھا مسلمان بھائرو حسین رضی اللہ تعالی عنہ جی دربار میں وہ ملائک آیو عرض کی سونا امام حسین جو واسطو آ صدقو آ معافی وٹھی دے مدینے جے سائیں اللہ سان رابطو کہ مجھا مالک تبرز ہلی آیو آ چوے پہ امام حسین جے صدقے رب راضی کرے دے اللہ سیں فرمایو محبت تجھے در تے آیو آ لکھائی کونے امام حسین جے جسم تے جکا چادر پیا یا لاہے ان ملائک تے وچ پرب ملی ویندس تے سیٹ بھی ملی ویندی امام حسین جو چادر لائن جے متھا رکھی یو تبرس ملائک تندرست تھیو نکے پر بھی ملیا اے نکے سب کچھ ملی ویو چوندو ویو اج تار ما بیڑو تریو مہجا میٹھا تہجے کرے غم درد ویا وارو وڑو مہجا میٹھا تہجے کرے اج تار ما بیڑو تریو مہجا میٹھا چھا بلال چھا کرم چھا بلال چھا کرم واہ واہ سخی تجھی سخا حبشی مگر بھاگن بھرو مہجا مٹھا تجھے کرے اج تار ماں بیڑو ترو پیارا مسلمان بھائیو پر راز جی گال حضرت امام حسین سائیں جڑی دنیا میں آیا مدینے جے سائیں جے سدے کن میں بانگ عطا فرمائی کھابے پاسے تکبیر اچے تے حضرت امام حسین مرکیو زبان حال اساں پنج محبوب پنج نانی سائیں کے عرض نانا سائیں بانگ اواں جی آئی آ تکبیر اواں چئی چھڈیا ہن نماز بت اڑی ہوجی مجا سائیں بانگ اچی ویا تکبیر اچی ویا کربلا دے میدان میں حسین وا نماز ادا کندو جو قیامت تائیں اڑی نماز کو ادا کرے کوئی مجا محبوب تو اسا کے کن میں جو کوئی اشارہ کیا اسا سمجھی رہا ہوں اسا وا نماز پڑھدا سی انی بانگ انی تکبیر کھا بعد جو دنیا حیران تھی جدی نبی پاک صلی اللہ علیہ وسلم امام حسن کے حسین کے کھڑندا تو یکدم دعا گھرندا اللهم اعط الحسین اجرم سب سب کدی بیا دعا نہ گھرو سے علم گھنو کجا دولت گھنی دی جا روزی گھنی دی جا مالکن کے خبر یہ تے گنجا پر اصل کربلا جو میدان جو مدینے جے سائیں جے ساموں تو دعا یا گھنا مجا مولا مجھے بچڑے کے صبر اے صبر بھی دجا وری اجر اڑو دجا جو قیامت تائیں یہ محفل حسین قائم رہ شان بیڑو بنائے جا جو حسین حسین تھے اے حسین علیہ السلام جو ذکر
قیامت تائی جاری ہے ساری رہے ان میں جے کے بھی محفلن میں اچن ان دی بخشش بھی فرمائے جا یہ سلسلو بھی رکھی محبوب کے خبر ہی تے کربلا دے میدان میں ہی نازن جو پلن کلن جو سوار سینے تے ویہن وارو حسین پٹھیے تے سجدے کرن وارو حسین اللہ دے آزمائش تھیندو رب کریم اگ میں فرمائے چلو مجا محبوب جے کے ناز دین حسین کے دے جے کے خوشو دین ان دے کربلا دے میدان میں سان حسین کے پنجے امتحان جلا تجویز کیوا جے جو مقصد ہی ا اسا عشق کے پیدا کیوا عشق میں دو پنجے بانن کے آزمایو پر عشق جے دو انا مزو نہ آیو صبر کے پیدا کیوا صبر کے صبر میں آزمایو لیکن انا صبر کے مزو نہ آیو اسا امتحان پیدا کیو امتحان کے انا مزو نہ آیو ابراہیم خلیل اللہ جو امتحان ورتو سی اسا نو جو اسا حضرت یونس جو اسا فلا فلا نبی جا امتحان ورتا واقعی ہوئے بھلا امتحان میں آیا لیکن انا صبر کے مزو نہ آیو عشق کے مزو نہ آیو اسا صابرن کے دیکھن چاہوں تھا تو صبر چھا کے چبوا اسا محبت وارن کے بدھائن چاہوں تھا تو محبت چھا کے چبوا عشق دی دعوا کرن وارن کے سمجھان تھا چاہوں تو عشق چھا کے چبوا مجاما خوب یہ پرچا حل کرن دے لا ماں کربلا جے میدان کے مدرسو بنایو آ ماں تجھے کلن جے سوار کو تے آزمائندس حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کے سد تھو رب جے طرفا حسین سونا مدینوں چن کربلا جے میدان حل اسا تجھے لا امتحان گا کربلا کے مقر کیو آ پیارا ہکڑو سبب تے یزید جو فسق فجور ہوئیو جے کو اسلام کے ڈاہے رہے ہو بے طرف وری خدا جو آئینے جو بے رخ میں وری ہی منظر بھی شامل ہو تما حسین جے ذریعے عشق کے آشکارا کراں محبت کے ظاہر کیاں صبر کے ظاہر کیاں تو صبر چھا کے چبوا عشق چھا کے چبوا محبت چھا کے چبوا بر بر انار بدفو برن ہکڑا بارن باریا بیا دوتھے مچ دکھن وری لوہارن میڑے رکھیا بچ تے امام علی مقام سیدنا امام حسین کربلا جے میدان میں آیا مجا سائیں حاضر آیا جے کو حکم اللہ سی فرمایو مجا پیارا حسین اسا حضرت ابراہیم علیہ السلام جو امتحان ورتو ابراہیم علیہ السلام پنجے بچے جے کندھ جے متھوں چھری رکھی ماں رب جے حکم جے آڈو اکھن تے پٹی بدھی پر مجا حسین سونا کربلا جو میدان آ وڈو امتحان وٹھبو اکھن تے پٹی بدل نہ ہوندی اکھیوں کھولے رکھ جاں تجھے ساموں ہوتے اسماعیل علیہ السلام بچائے ورتو کربلا جے میدان میں تجھے اکھن جے ساڈو علی اصغر تڑپندو تجھے اکھن جے آڈو تجھو نوجوان بچلو علی اکبر تڑپندو حسین روز راڑو نہ کرنو مجھے رضا تے خوش رہنو آ سکینہ جی سکل زبان دسی روز راڑو نہ کرنو صبر خان کمٹنو آ قاسم گھوٹ جے ناش تے روز راڑو نہ کرنو صبر جو مظاہرو کرنو آ اے مجا پیارا حسین رب جی رضا تے راضی ہو جاں یہ چہ جاں تیرا درد میرا درمان تیرا غم میری خوشی ہے مجھے درد دینے والے تیری بندہ پروری ہے تیری بندہ پروری ہے سنو سین باغ عرض تو کرے مولا ماں راضی ہاں مجا مولا دان بدھندے روز راڑو نہ بدھندے اجیو عجیب دریا مخ تڑو پندو پر مجا مالک ماں پنجے نانے سان رابطو کیاں اللہ جے محبوب جو تصور نانے سائیں جو تصور کرے ہتھڑا تو کنے نانا امتحان وڈا ان کڈے ہڑا دکھ موتے نہ آیا نازن جو پل لایا مجا نانا سائیں اج وڈا امتحان اچن وارا مجا پاک نبی مجھے مدد فرمائے جا عشق جے دریا میں بیڑو ہلائے کیر کے پیرا کامل کھان سوا لہروں لنگھائے کیر کے
سائیں جس تے امتحان ختم نہ تھے پنجے کلن دے سوار جی پارت ہو جائی مجھے نزاہ کرم فرمائے جا مجھے لا ہتھڑا کھڑی دعا گردا مجھے لا صبر جی اگے بھی دعا کیا ہانے بھی کجا مجا نانا سائیں دعا ان جی ضرورت اج آ نانا کربل خ وسائن کم موہی جو سر نیزے تے دھڑ کربل میں قرآن بدھائن کم موہی جو تجھو وطن چھجو آ ماں نانا لا تزل اللہ مانا تجھے دین تا دل بھر پاک نبی گھر بار لٹائن کم موئی جو گھر بار لٹائن کم موئی جو تجھے دین تا دل بھر دھور کبال اکبر اصغر مور بچا بدھی مورائیں گانا شادی محل آس مکھے کوہاں این کم موئی جو تو نظر کجاں لج پال نبی جے کو ہوں دو مولے حکم ربی سو پورو کنداسی انشاءاللہ آر یار رجھاں این کم موئی جو لاج محبوب کریم پجھے نانی سائیں خیر عرض لا تو کرے مجھا نانا مجھے توجہ رکھ جاؤں مجھا پیارا دعاؤں بھی آئیں سب گالا پر تاریخ لکھے دی مختصر آؤں مجھا پیارا دوستو صرف اشارو دی گجری میں دست ایڑا مرحل آیا کربلا جے میدان میں آخر صبر کے دیکھانوں ہو تو ایڑا بھی مجھا عاشق ہیں عشق کے دیکھانوں ہو تو ایڑا بھی مجھا محب آئیں مجھا پیارا کربلا دے میدان میں کھوڑ امتحان آیا مرحلہ آیا پر بٹے اہلا مرحلہ آیا جو کو حسین علیہ السلام خان پوچھے دسائیں انہ وقت آمان جے دل تے چھا گزرے ہو حضرت علی اکبر سائیں میدان کربلا میں اجازت جلا چندھا بابا اجازت لے تمام ونیا بابو حسین ارنا سالن جے جوان دے نہارے حضرت علی اکبر سائیں بابے دے نہارے اولاد وارا ہو سینے تے ہت رکھو وہ وقت چھاہو اگر تے صبر جا جبل بنیا بیٹھا پر مجھا پیارا دوستو اولاد جی بھی کلا محبت رنیا دلے نا شاد کا غم کوئی دلے نا شاد ہی جانے ہمیں اولاد کوئی صاحب اولاد ہی جانے سین علی اکبر بیٹھا نجات وٹن پیا خیمے ما سد جو عدی زینب جو بھین زینب جو سد جو سیدہ زینب سد جو ادا حسین مہم پاک خیمے جے دروازے تے ویو سکینہ جی خبر وٹھاں علی اصغر جی خبر وٹھاں دیے جو سد جو آ پان خیمے جے دروازے تے آیا ہن ادی خیر تائے مجھے بھین زینب مدینو نائے کربلا جو میدانا ادی ایڑو انگل نک جو ماں حسین پورو نہ کرے سگا ماں پردیسی کربلا جے میدان میں اجہنن نکھن ہیٹ بیٹھو آئیوں ایڑی فرماش ایڑو انگل سوال نک جو ادی زینب دی جہدا حسین اندر جو سائیں اندر آیا سامو اشارو جی کرے دا مجھا محمد اون بھئی بچڑا آج ماں سنگارے تیار کیا مجھا با حسین اج مکہ محبوب جی حدیث یاد آیا صدقت و رد البلا صدق و مصیبت الخیتاری دعا ادا حسین احلقہ ودھیک بیو کرو وقتی دو جو کندھر جوان شہید پیادر اج محبوب کریم جے باغ جا گل شہید جل بیا ادا حسین اج ماں تجھے سر جو صدقو کڑھا تھی اج موٹ بکرو نہ ہے دولت نہ ہے جو تجھے سر بھا جو صدقو کڑھا ہے مجھا بمعصوم بچڑا
کربلا میں آیا محمد اون مجا بھاؤ سین اج دل سا اجات لے تے یہ تو تا صدقو تھن قربان تھن پنجے بچن کے اگ میں نہ موکل ماں بھیل زین بجا بچڑا قبول پول مجھے کسائی حسین علیہ السلام شہزادن لے نہار ہوا اللہ اللہ لے وہ یارا رب دے حوالے میلے چار دلان دے بچھڑے ہوئے پھر ملان گے قسمت نے گھر ملا دیا شہزادہ اٹھا مامی سائیں کے بابر دا پن ماما اجے اماں جی دل نہ ناراض کجاں پردیس میں اماں جو شوق پورا فرما ماما سا خوشی دا قربان جن دے لا تیار جاؤں اسا پنجے اماں کے اج خوش کلا جی ماما اجازت دے ادا وا کیڑی اکھ ہوئی جا ان دی لڑکن لالیا ہوندا آسمان میں تھر تھلو زمین تھبن لگی مجا پیارا ملائکن تے سخت تاری تھیو جنے شہزادن بھاکر پاتا مامی سائیں کے ماں پاک پہ فرمائے مجا بچڑو اواں شوق سا نکتا تا مامی سائیں گد ونی مریدن جو دعوتوں کھائندا سی شہر گھمدا سی پر پٹ لکھا جو لکھو جو نرال میں سو انگ کی آری کی تھیے ہنے پاریو میں تھی پار جے کو لالن لکھو لو ہمیں لکھوں جنی جے تریوں لوہ کلم میں اج انن او تریوں گھڑیوں گھارن پیوں نور نظرو قسمت جو قسمت آ یہ لکھو آ قسمت کا لکھا کبھی ٹل نہیں سکتا خدا کے سامنے کسی کا زور چل نہیں سکتا شہزادن کے کھڑی باہر آئے تمبو پیارا مسلمان بھائیو جیہ جو ہتھ کڈھوں جیہ جو پنجے بھاکر ماں باہر کڈھوں تاریخ لکھے تھی باز ہا جے کے پھرتی کھائی جل ادامی ویا یزیدی لشکر میں پہ وست تھی ویا تھوڑی دیر ہکلن جو آواز آیو مجا پیارا دوستو مگر ظالمن محبوب جے باغ جے گلن تے پرے کھن تیر تلوار جو بیہ وسایو ننڈڑا معصوم سیدہ زینب جا معصوم زخم ملما چور چور تھی پیا انہی ٹیم شہادت جا پیالا پیتا ہوں ظالمن نیزن تے معصوم جا لاشا رکھی متھے ہوئے دیکھا ریا تو حسین تو جے کے پہلوان موکلیا اسا انہوں جو ہی حال کہوا مجھے پاک حسین جی نظر پئی سائیں جے اکھر میں زارو قطار لڑک بھر جی آیا متھے نہارے عرض کے مجا مولا اے کیڑا ظالمن جن خینن گلن تے ترس نہ آیو ہنن گلن کے چھاپ لن ہا ہنن ظالمن ہنن کے شہید کیوا مجا مولا تو گواہ رہ جا سائیں ڈوڑی پیا کربلا دے میدان میں بنی شہزادن جا لاشا کری کلن تے رکھی شہادت جو رت گردو اچے متھے نہارن کا مولا اے مجا مولا تجھی رضا تے راضی آیا تیرا درد میرا درمان تیرا غم میری خوشی ہے مجھے درد دینے والے تیری بندہ پروری ہے تاریخ لکھے تھی سائیں جی وقت میں شہزادہ کھڑی خیمے جے دروازے تے آیا فرمائیو عدی زینب شکریہ تو جو تھورو لائیں دا سی تو جو احسان لاہے وہ تو پنجاب بچلا سادہ قربان قیان عدی زینب اللہ تو کے صبر دی دو مجا پیارا دوستو جے وقت میں معصوم جا لاجا جے کے صبح جو اکھن میں کجل پائے ویٹھا صبح جو نڈیوں دستاروں بجو ویٹھا ہتھن میں نڈیوں تلواروں ہوئی اللہ اللہ وڈا دیدار ہا اج مجا پیارا وے نظر نہ آیا مجی درد وندی دل رو نہ گھنو او اچن نہ تھا تپ ماں چھا کیا
کئی کاس دسانگن یا پا مکم جے ہو پجنی نتھا تپ ماں چھاں کیا بے وس تا اٹھن بار چھڑیاں اسا یار جے وس اختیار چھڑیاں چھر دو تو ونی کہ جی گل تن میں اج مرکن نتھا تپ ماں چھاں کیا کہڑا حاج سفر جاں حال تھیا سجنن کے ڈٹھے بکے سال تھیا نکی دم تو ونی نکی غم تو ونی بھئی کھٹنی نتھا تپ ماں چھاں کیا پر ہکڑو عجیب مرالو بیو آئے ہو ہوں تو مجھا پیارا وڈا مرحلہ وڈا امتحان پر جر امام پاک جا بچڑا شہید تھی ویا مجھا پیارا بھائی جا شہید تھی ویا مجھا دی دوستو بھانے جا شہید تھی ویا ہن امام پاک پان اکیلے سر کربلا جے میدان میں نکرے دو خیمے جے اندر آئے ہوا سدن بچڑو بیوار زین العابدین بسترے تے بخار میں آ بابے تے ڈسی اچھی بھی بھاکر پاتا ہوں مجھا پیارا وہ منظر بھی ڈسن وارو ہو جہی وقت میں حضرت امام حسین پنجی دستار لاہے امام حسین لابزیرتے رکھی بابا ہی چاہ پھٹا مجھے گادی تجھے حوالے مجھے مسند نشید ہوں اے قافلے جو سالار توں اے قافلو تجھے حوالے آ مدینے پہچائے جان جلے مدینے پہچی سجو حال اکھن سان ڈٹھو تھئی نانی جے روزے مبارک میں داخل دی ماں حسین جو ہے سجو احوال کجاں مجھے حال جی نانے کے سجی خبر بدائے جان پیارا مسلمان بھائرو کیر خیمے میں ہوئو جج اکھ میں لڑکن آیا ہوں دا کہنجی دل نرنو ہوں دو جنے سائیں پہنجے بیمار بچڑے ہم اکلان پیا دستار بدھن پیا گادی حوالے کل پیا پٹا ماما جا مجھے خاندان جو سلسلو حل دو پٹا پوئیتے جی پارت ہو جئی خدا جے حوالے آئیں سائیں پٹ کو بدھرائے پہنجی گادی حوالے کرے باہر پیا نکرن